بسم اللہ الرحمن الرحیم۔ جناب رائے ثاقب جلوکا صاحب، میاں عارف حسین نجم صاحب، امیر محترم، ڈھلدی دیگر نماشاں تو پہلے زرد سورج ڈلاندا ڈٹھا۔ ڈھلدی دیگر نماشاں تو پہلے زرد سورج ڈلاندا ڈٹھا ہے، ٹھڈے چشمے دا میٹھا پانی تلک کے پتھراں تو ڈاندا ڈٹھا ہے۔ رنگین موسم حسین منظر، پہاڑ اچے تے رستہ تنگ ہے، فلک دی گوری جی ویڑی اتے کالے بدلاں دی پتری ونگ ہے، شرابی جلوے پہ رقص کر دن ہر نظارے دا وکھرا رنگ ہے، ہوا درختاں نوں جفیاں پاوے عجب پیار ہے نرالا سنگ ہے۔ ندی کنارے اڈیک رکھ کے میں ایک مسافر نوں بندا ڈٹھا، ڈھلدی دیگر نماشاں تو پہلے زرد سورج ڈلاندا ڈٹھا ہے۔ دیوانگی دی اس کشمکش وچ پچھاویں اپنے تو آپ جھکے، سجن دے آمد دا ہڈکا ہسو اونوں تکے پر آپ لکے، پتر کھڑکے تے بھج اٹھیوے ترکھے ساواں نوں مسے ڈکے، گھاٹے رکھاں دی اوٹ لائے کے اونوں تکے پر آپ لکے، چھنا چوری تے ہاتھ تے چا کے مچن پہاڑی تو لاندا ڈٹھا ہے۔ ڈھلدی دیگر نماشاں تو پہلے زرد سورج ڈلاندا ڈٹھا ہے۔ چودھار پھلاں دی اچھی واڑ ہے، وچکار گاہ تے او دوویں بائے گئے، ایک دی جوڑی دوے دا سیرا ہی نین نیناں نوں تکدے رہ گئے تے ہوٹھ ہوٹھاں دے نیڑے ہو گئے، ہجر دے سارے تھکیڑے لائے گئے، سال پورے دی اودا رانے ہجر دے سارے تھکیڑے لائے گئے، سکدیاں باواں دی بکل دے وچ بدن ریشمی لہراندا ڈٹھا ہے۔ ڈھلدی دیگر نماشاں تو پہلے میں زرد سورج ڈلاندا ڈٹھا ہے۔ نماشاں ڈھلیاں تے ہوش پرتی بھج کے اٹھے رسوائی دے ڈر تو، وسیب اپنے دا علم ہنے ٹور پیشو دے خدائی دے ڈر تو، گالے چ باواں ملن دے وعدے قسماں چاویں خدائی دے ڈر تو، ایک دا قاسم گھر آئی نیڑے دوا دھکے سفراں دے کھاندا ڈٹھا۔ آشیانہ شاخے گل پہ کب تیری میراث تھی، بس غنیمت جان لے جتنا بسیرا ہو چکا۔ برائے کرم برائے مہربانی ثاقب ٹی وی ثاقب چینل کو سبسکرائب ضرور کریں، شکریہ۔